تہاڈے گھر پیر آمدا پیا۔ ہاں، آمدا پیا، خیر ہے آ؟ ہاں نی، میں وی آواں تے میں تویت لا دیسیں کوئی؟ ہاں نی، خیر ہے، توں کی کرنا تویت نوں؟ میرا مراد تاں مینوں ایتھوں تک کیتی ودا، اوہدے واسطے تویت لاؤں۔ گھنٹے توڑی آ جاویں توں۔ چلو ٹھیک ہے۔ او شماں۔ باؤ، تاں مینوں کچی نیندر چ اٹھا لیا، بھرجائی کدے، اونوں سد لا کھاں۔ او سونگڑے چاون گئی ہے تے توں گھر دا کر، اٹھی۔ باؤ، میں کم کر لینی ہاں۔ اچھا، اٹھی، جلدی کر۔ اچھا۔ ہاں، ٹائم ہے نا لڑدے دوویں سوانی مارے۔ کوئی کم نہیں کردی اوہدی سوانی۔ اوئے آئیے بھرا، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، توں سنا؟ خیریت ہے مستیا؟ ٹھیک۔ او میں سنیا چھوڈے ہوراں دے گھر پیر آمدا پیا ہے۔ اچھا۔ تے او قدم مبارک دوست 30,000 لونا، کوئی ایڈا کرنی والا پیر ہے؟ پتہ نہیں یار، میں تاں۔ اچھا، ہاں۔ تینوں کوئی نہیں پتا؟ کوئی نہیں۔ ٹر آپاں پتہ کرنے وینے آں۔ پتہ لگے؟ ہاں۔ 30,000 روپیہ پیر لو ہے۔ ہاں ہاں، ایڈا کوئی پیر ہے۔ ایڈا کوئی وڈا پیر ہے؟ ہاں۔ میں بھلا ہن کی کروں؟ ہاں۔ کال کر۔ ہن ہم سب پسا۔ جلدی بکھر دے لا۔ پیر آونا ہے، سیویاں سوجی توں ہی بناونی ہے۔ توں ٹینشن نہ لے، ہر شے میں پکا لیساں۔ منجی تے بسترا جڑیا پیا ہے، سرانے جڑے پئے تے سم پا۔ میں سوہنی بی بی، توں سوہنی ہر شے بنائی، تاں تینوں آہدی پئی آں۔ چلو میں ہر شے بنا لیساں، لکڑیاں ہن رکھ کے لکڑیاں ہی میں سوہنیاں بنائی۔ آ لکڑی میں لا کے نہیں آئی، میری بہن نوں تنگی نہ ہووے، میں لکڑی لا کے آئی ہاں۔ بہن نوں ایویں پھل چلا کے تے بس ٹھیک ہے، بہن نوں کولوں ہر شے پکوا لینی تے آپ ٹر پینا ہار کانٹے پا کے۔ آ جا۔ آ آمدے پئے نے۔ اگلی گل سمجھ آ گئی ہے نا؟ ایڈے وے۔ پیر جی! مرشد جی! کی حال چال ہے؟ اور بھائی جان، ٹھیک ہو؟ کدھر جاؤ؟ ایتھے مریداں تے جاؤ۔ کیہڑے پاسے؟ چھوڈے تے جاؤں، چھوڈا مرید ہے ساڈا۔ اے، تے چھوڈے والے؟ چھوڈے والے دعوت ہے اج ساڈی۔ چھوڈے والے؟ اوئے، مینوں دھاڑیو پیر جی، نہ جاوو۔ کیوں؟ پنج بندے قتل کیتے چھوڈے، پنج۔ اوئے، اوئے۔ انہاں دے گھر گیا، پکی گل، جیہڑا انہاں دے گھر جاندا ہے نا، ہاں۔ اونوں بنھ کے تے پولیس نوں دے دیندے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ پیر جی، گل تاں سن۔ جی، جی۔ پیر جی، تسی نہ جاؤ، تہاڈے اُتے 302 the case ہو جاونا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تسی انج کرو۔ ہاں جی۔ تسی چپ کر کے نا وگ جاؤ، اپنی عزت بچاؤ۔ واہ بچو واہ۔ تسی انج کر کے نکلو، اگلے نوں پتہ ہی نہ لگے پیر ہے۔ آ تسی مینوں دے دیو۔ واہ، بڑی مہربانی، اسی ہاں، مینوں دے دیو۔ اے لو جی۔ گل سنو۔ نو، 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 نو۔ بس، بس۔ لعنتی۔ جی۔ پیر کون ہے؟ پیر آونا نے، جلدی جلدی سدھے کر لو۔ او صاف کر۔ میرا بچہ۔ بچہ۔ کیا حال؟ خیر ہے، خیر۔ بابا جی، بابا، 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 ہمت مارو جی۔ بہہ جاؤ مریدنیاں، بہہ جاؤ، بہہ جاؤ۔ چھوڈا۔ جی، جی۔ توں چھوڈا؟ جی ہاں، میں ہاں۔ باؤ، بھائی تے پانی لایا، بابے نوں پانی پیوا۔ اچھا، لایا منا۔ آیا اتھوں گھٹ۔ تھک گیا۔ جلدی جلدی گھٹو۔ لگدی پئی۔ نہیں، نہیں، نہیں۔ پکھا لا۔ بابا جی، گرمی لگدی پئی تے میں پکھا لایا نہیں آ۔ نہیں، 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 کوئی لوڑ نہیں، بس ایہہ پکھا ہے، تھوڑے ادھر کھلو کے جھل لا۔ شاباش، شاباش۔ آ انگلیاں تھوڑیاں چھک توں انگلی۔ کھچ نا۔ ٹر ٹر کے نا نال ہی وان دے تھک۔ بابا جی، دھپ تاں بڑی لگی ہوسی۔ ہاں۔ آ میں بندی نہیں، میں کڑاکے لگدی آ، جیہڑے موٹے موٹے کڑاکے ہوندے آ۔ آ نہیں آ۔ لا آ گیا جی، آ گیا پانی۔ چھوٹا۔ بابا جی، ادھر تاں ماسی بڑا کراڑا ہے۔ آ پانی تے پیون دے اوئے، اک منٹ کھلوو۔ تو کی حال نہ ہے تے پانی وی پی جا۔ ہاں، میرا جھوٹا وی رنگ چٹا ہو جاسی۔ آ بابا جی، 30,000 روپے تے قدم۔ ہاں، قدم واہ۔ بھرجائی ٹور آ، کیہڑا ہر شے پکائی، بابے واسطے لایا وی، بابا بھکھا بیٹھا رو، ہر شے کھوائی سا، ٹور آ اگا۔ چل ٹور آ، لایا وی۔ ٹور، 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 ٹور۔ ہاں، لایا، بڑی بھکھ لگی کھالی۔ شاباش، شاباش، ہیلو۔ آسکا ناچنا۔ ٹوٹا۔ جی، جی۔ تیرا ناں نہیں ٹوٹا میرا، ہاں، ہاں۔ ہاں جی، حضور، ہاں، حضور، ہاں، ہاں۔ حضور۔ ہاں، ہاں۔ شاباش، شاباش۔ صحیح طرح گھٹ۔ ہاں۔ صحیح تاں گھٹی جا نا۔ بابا جی، ایدے اودے کیوں ویہنا ایں؟ ارے، موسم ویکھ رہے، موسم۔ بابے نوں گرمی لگی ویندی ہے۔ پکھا لایا یار، پکھا لایا۔ السلام علیکم پیر صاحب۔ وعلیکم السلام، کیا حال ہے بیٹا؟ خیریت ہے بابا جی، اجے چھوڈے دے گھر اپنے کون نے؟ او بھائی، اسی نہیں جاندے، چھوڈے دا تاں بڑا مسئلہ خراب ہے۔ او بندے ماری بیٹھے تے پولیس سانوں پھدیندی ہے۔ او تاں بابا جی شریف جیہا بندہ تے اس کیوں بندہ تاں اتھے ملخ دسیا بے بالکل پولیس دے زور ہن تے چھوڈا ہی آپ ہی گتی بندے مریندا تے شاید تہانوں کو سٹے۔ اے کسے تینوں غلط فہمی دتی ہے تے چل تینوں میں لے چلنا۔ اسی تاں بڑے اوکھے ہاں، اسی تاں تھاں مار کے ادوں اسی نا سفر کیتا، اسی تاں لنگر پانی توں آئے، اسی تاں چلو آئے وچوں نکلے ہاں تے مسے آ ٹرے جانے ہاں، سانوں تاں راہ ہی وسر گیا، کیہڑے پاسے جاونا۔ بابا جی، تہانوں کسے بھڑکایا، ایویں غلط فہمی کیتی ہے، اس تہانوں اتھوں کڈھن دی کیتی ہے، تے آؤ تہانوں میں لے چلنا۔ بیٹا، کوڑ تاں نہیں مریندا پیا؟ ویکھ کے اسی بڑے مشکل نال آئے ہاں، تے اسی تے جندوں لا تے ملے جانے ہاں۔ ویکھ لا پتر، توں او نہ ہووے بے چھوڈے دے گھر سانوں بنا تے ٹکا تے نہ کھلوتا ہوویں۔ آؤ بابا جی، ذمہ واری میری ہے، میں تہانوں چھوڈے دے گھر لے چلنا۔ ٹھیک ہے جی، اسی آمنے ہاں، بڑی مہربانی ہوئی بچو۔ سانوں لے چلو تے اسی تے بڑے حوصلے نال تے آؤ۔ بابا جی، آ میری سہیلی ہے، تے کوئی تویت شویت دیو۔ کی ہویا میرا بچہ؟ پیر سائیں، ساڈے گھر تاں لڑائی نہیں جاندی۔ کیوں لڑائی نہیں جاندی؟ پتہ نہیں میرے مرد نوں کی ہے، کٹ پٹائی، ہر ویلے لڑائی بلارا گھتی رکھدا۔ جیب کڈھیں جیب۔ آ لے اوئے، مینوں دھاڑ ہے، تیری ایڈی وڈی جیب ہے۔ تیرے گھر لڑائیاں جھگڑے ہونے نہیں تے ہور کی ہونا؟ کیڈی وڈی پیر دسی آئی؟ ایڈی۔ ایڈی وڈی توں آخر تک مرد دے کوئی زباناں ہی مرینی۔ بول۔ مر جا لیا، گلاں کریندا، لڑدا، مینوں مریندا تے میں زبان تے مارنی ہو۔ زبان ہی ہے، زبان دی وجہ آندے نا، زبان وچ ہڈی کوئی نہیں، پر اے ہڈیاں تڑوا دیندی آ۔ اے آندی میں تہاڈی بڑی عزت کرینی آ تے آئی ہے تے ہن توں اوہدے مگر تویت وی لین آئی بیٹھی ہن۔ تویت لاونے نہیں جلا دا سر ہی گڑا گھتا وے، مینوں ماری کٹی رکھدا ہے۔ میں تے آندی او مریندا نہیں تے اتھے پیر دے اگوں آندی بیٹھی میں مریندا۔ تینوں اتھے آکھیا تے ہے بھئی ماردا ہے، میں لڑائی بلارا کیتی رکھدا۔ او تے میں تیرا دل لیندی پئی آسو۔ اچھا۔ میری جیب ایڈی وڈی کوئی نہیں ہے، جیڈی تساں دس دتی ہے۔ چلو کوئی نہیں، تویت میں دینا، پر اے کہ او تویت ہرن دا گوشت لا کے نا اوہدے بھن کے اوہنوں کھواونا ہے۔ ٹھیک ہو گئی۔ بابا جی، جے ہرن دا گوشت نہ لبھا تے مڑ؟ ہرن دا گوشت نہیں نہ لبھدا تے مڑ گدھے دا لے لو۔ ہاں؟ ہاں۔ بابا جی، میری سوانی طبیعت خراب ہے، اوہنوں لایا واں۔ لایا، لایا، چیک کر لینا، میں بیٹھا کہیں واسطے لایا۔ اچھا، ہن ایہدا کم شروع کریے، ہاں؟ ہاں جی۔ چلو ٹھیک۔ او کدے منہ چائی جانا ہے؟ او یار، چھوڈے دے گھر پیر آیا تے میں سوانی لون جاؤں گا۔ او ایہو تاں پیر ہے جیہڑا چھوڈے دے گھر آونا ہے، توں کیہڑے پیر تے بھلیا ونا؟ انہاں دے گھر تاں پیر آیا بیٹھا، توں کینوں رلائی ودا ایں؟ پیر جی، ایہہ کی؟ اگاں تاں پیر آیا بیٹھا۔ آپاں چلنے آں، جا پیر دی سُر کرینے آں، متوں کوئی نقلی آیا بیٹھا ہووے۔ چلو جی۔ اور داور جی۔ کیڑ میں کیڑیاں کیڑیاں تے کین بڑے چھنڈے تے گیند بڑا کے میں تیرے مریداں دے تے پانی ڈوکے پیری بے میں تے کین بڑے تے۔ او چھوٹیا، ایہہ نقلی پیر اے، اصلی پیر آئے ودو اے۔ کی آکھیا ای؟ کی آکھیا ای؟ توں نہیں آکھیا بھئی اوہ بندے اتے پولیس گھتی ہوندی تے بندے گھتی پھدیندے ہوندے۔ اے کرو راوے نا، ادھر آوے نا۔ پیر جی، اک منٹ کھلو، اک منٹ کھلو تسی۔ گل کرنی، گل کرنی، مرید ہے کوئی۔ گل کرنی۔ اک منٹ، گل کر۔ بابا پیر جی، تہاڈی خدمت۔ گل تاں کرن دیو، گل کر، گل کر۔ پت، گل سن لے میری۔ اگر عزت بچاونی اے، تے مینوں پیر شو کر تے، نہیں تے تیری میں او ولچھاں کڈھیساں، او ولچھاں کڈھیساں، ساری زندگی یاد کرے۔ پتہ ای کون ہے نے؟ مصلے ہے نے۔ او تیرا بھلا۔ انہاں تیریاں ولچھاں پٹ دے۔ اوئے ہوئے۔ چپ کر کے جو میں آکھاں، او ہاں کرنی۔ ٹھیک۔ چپ۔ کون آہندا میں نقلی پیر ہاں؟ میں آہنا۔ توں آہنا؟ کون ہے پیر؟ اصلی پیر۔ کون؟ توں۔ میں اصلی پیر ہاں؟ جی ہاں۔ تے بابا مڑ اتھے کی آکھیا؟ توں آکھیا پیر ہاں میں۔ او چپ! ایسا پلوتا کڈھیساں، تینوں میں ڈائن بنا سٹنا۔ پیر سائیں۔ اٹھ۔ پیر سائیں۔